میں جس اسلام دیا گلا کرنا نا وہ تے حضرت عمر نو ممبر تے پوچھ لینا دسو جی اے کرتا کتھوں بنیا اے تے مطلب صحابہ کو پوری امت صحابہ دی کر دے راہ نو نہیں پہنچ سکتی کہ جدوں حضرت عمر دیاں شانہ جا بندے کو پوچھا جا سکتا ہے کتھوں بنیا جی کرتا حضرت عمر اے نہ فرمان نپ لو انہوں پتہ نہیں میں عمر ہاں ایک مظلومہ بچے دی مقتولہ بچی دے بند پیو دی گل بھی نہ سنے اپنے ہاتھ نال سپیکر بند کر دے وے جڑا اودے نال ایڑا ظالم ہے تے تواڈے میرے نال کتنا ظالم ہونا ہوگا تواڈے بارے میرے اودے کی نظریات ہونے کہ اس قوم نو کس طرح برباد کرنا تے جنہاں نو نہیں نہ سمجھ آندی انہاں نو ساڈی گل نہیں انہاں نو قرآن و حدیث بھی نہیں سمجھ آندا ہاں انہاں نو مسئلہ ختم نبوت بھی نہیں سمجھ آیا ہاں جی اس تو بعد بھی جس بندے نو ناموس رسالت دا مسئلہ سمجھ نہیں آیا او مولوی خادم دے گاٹے لگدا مڑ کے کہ جناب نہیں مولوی خادم ڈاڈیاں گلاں کرنا میں آکھا جلیا ڈاڈی گل یہ نہیں کردا میں تے وہی کچھ بیان کرنا جڑا قرآن تے حدیث وچ موجود ہے